پروردگار نے فرمایا وَاصْبِرْ لِحُكْمِ رَبِّكَ فَإِنَّكَ بِأَعْيُنِنَا نوجوانہ توجہ کرے آجائے موسیٰ دی واری آئی اللہ نے فرمایا موسیٰ تو میری آنکھ دے سامنے میں جدو یار دی واری آئی آنکھیاں کملی والے تو تے میری آنکھیاں دے ویچ وسنا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وتوكل على العزيز الرحيم الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت نہ درود پا پڑھیو صلاة مل کے کوئی لب خاموش نہ رہے محبت نہ پڑھیے الصلاة والسلام علیک یا رحمت للعالمین وعلى آلك وأصحابك يا خاتم النبيين کوئی گل باقی رہے گا نہ چمن رگ جائے گا پڑھیے کوئی گل باقی رہے گا نہ چمن رگے گا پڑھیے کوئی گل باقی رہے گا کوئی گل باقی رہے گا نہ چمن رہے جائے گا پر رسول اللہ کا دین حسن رہے گا پر رسول اللہ کا دین محبت نہ پڑھیے پر رسول اللہ کا دین حسن رہے اور نام شاہانے جگہ مٹ جائے گیلے کل یہاں نام شاہانے جگہ
مٹی جائے گیلے کل یگاں حشر تک نہ مو نشانے پنج تن رہ جائے گا حشر تک نہ نشانے پنج تن پڑھئے کوئی گلبار کی رہے گا نہ چمن رہے پر رسول اللہ کا دین حسن ارے جو پڑھے گا صاحب لالا کے پر ترو جو پڑھے گا صاحب لالا کی اوپر درود آگ سے محفوظ اس کا تن بدن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن اللہ کریم دی حمد و ثنا تو بعد درود نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شبیہ سراکت اللہ ملجا و مأوى جناب احمد مجتبی حبیب کبریا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک بارگاہ عالیہ دے اندر ہدیہ نظرانہ عقیدت پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الحترام دوستو بزرگو عزیز ساتھیو قرآن مجید فرقان حمید دی آیا کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا دعا ہے کہ اللہ کریم میری زبان تے کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنائے آج دا دن بڑی محبت والا خوشیاں والا اور بڑی ہی الفت والا دیاڑ ہے اور اس نو آج دے دن نو تین نسبتانے پہلی نسبت جمعۃ المبارک دی دوسری نسبت کریم آقا صلی اللہ علیہ وسلم دا ماہ مقدس ربیع النور شریف اس دا سمجھ لو کو پہلا دن ہو گیا اور تیسری نسبت آج الحمدللہ 14 اگست چڑھیے وہ دی بھی نسبت انشاءاللہ یہ تین نسبتاں دے حوالے نہ گفتگو کیتی جائے گی تو یہ یاد رکھنا کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور بھی بہت بڑی نعمت نے اور یہ ملک پاکستان بھی بہت بڑی نعمت ہے اور قرآن کے اندر کہ اللہ فرماندہ ہے تے میری نعمت توانو ملے تے خوشی دا اظہار کرو ادھی تے چرچا کرو قرآن مجید فرقان حمید دی آیا کریمہ پڑھی دل کر دے کہ سب تو پہلے اس مہینے دا آغاز جڑا ہے ربیع النور شریف ادا آغاز اس طریقے دے نال کیتا جائے آپ دے والدین تے شروع کیتا جائے آپ دے والدین دے ایمان دے اتے گفتگو کیتی جائے آپ دے والدین دی محبت آپ دے والدین دی سیرت اتے گفتگو کیتی جائے پھر حضور دی سیرت دے سرکار دا بچپن جوانی ساری آپ دی سیرت اتے گفتگو کیتی جائے انشاءاللہ اور جمعہ دے ترتیب دے لحاظنا اپنی سی گفتگو دا آغاز رکھاں گے اور میں عرض کراں گا وقت نال آپ تشریف لے کے آنا آئیے ان ہستیاں دی اتے آج گفتگو کرنی ہے کون جنہ دا نامی اسم غرامی او ہستیاں حضور دے والدین کریمین طیبین نیرین مجمع البحرین کریم آقا صلی اللہ علیہ وسلم دے والدین انجلال والدین مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم وہ والدین کی جنہ دی وجہ تو
اج تینوں تے منوں ایمان ملیا. اینی دی سبحان اللہ نہیں, ڈٹ کے محبت نہ بولو سبحان اللہ. او ماں باپ جنہ دی وجہ تو تینوں تے منوں ایمان ملیا, او ماں باپ جنہ دی وجہ تو تینوں تے منوں مصطفیٰ ملے. ہولے ہولے بول دے جو اچھا کر کے بولو سبحان اللہ. او والدین جنہ دی وجہ تو ملک پاکستان ملیا. کیونکہ اگر قائد اعظم محمد علی جناح اور ڈاکٹر محمد علامہ اقبال رحمت اللہ تعالیٰ علیہ اے حضور دے ملنگ نہ ہوندے, حضور دا کلمہ نہ پڑھیا ہوندا, ٹھیک ہے نا, سائیاں دا کلمہ نہ پڑھیا ہوندا تے پھر کیویں ہونا سی مار دے وجود دے اندر. ٹھیک ہے, اے تے سرکار آئے نبی پاک دے والدین دی وجہ دے نال. قرآن مجید فرقان حمید دی آیا کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا. قرآن بھی بڑا خوبصورت ہے, مصطفیٰ بھی بڑے خوبصورت ہے, تے بھیجن والا ان جی بڑا خوبصورت. یہ لڑی دیکھو لے کے آن والا بھی بڑا خوبصورت ہے, تے جڑے محمد دے سامنے بیٹھے نے وہ بھی بڑے خوبصورت نے, تے نبی جڑیاں گلاں کرے وہ بھی بڑیاں خوبصورت نے. مکھ سونا ہے تے گلاں تے پھر سونیاں نکل دیاں نا. اللہ نے فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ, آکھیا محبوب توکل کرو, بھروسہ کرو کس تے؟ اس اللہ تے جڑا عزیز بھی ہے, جڑا رحیم بھی ہے. الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ, فرمایا تسی جس جگہ تے قیام کرو, جتھے بھی ٹھہرو, جتھے بھی قیام کرو, جتھے بھی ٹھہرو. توجہ کرنا میرے لفظات تے. اللہ فرما رہے الذی یراک حین تقوم, جس مقام تے جتھے بھی تسی ٹھہرو قیام کرو, تواڈا رب توانوں ویکھدا. جے مصطفیٰ نوں ویکھدے نے, مالک ویکھدا تے تینوں مینوں نہیں ویکھدا. یہ حکم ساڑھے واسطے بھی ہے. اللہ فرمانتا ہے کہ بھروسہ رکھو, توکل کرو اللہ دے. تے سانو اللہ دے اتے توکل رکھنا چاہیے, بھروسہ اس ذات دے اتے ہونا چاہیے. تسی جس مقام تے بھی ٹھہرو قیام کرو, تو آڈا تو آنو رب ویکھدا وے. انج لا لو سادے لفظاں دے وچ عشق دی دنیا دے وچ جا کے میں گل کراں گا. رب دی جڑی قدرت دی اکھ ہے نا, ویسے وہ دی اکھاں نہیں ہے, وہ انہاں چیزاں تو پاک کے ہیں, کھان پین تو, بولن تو, اے ہاتھ پیر, انہاں چیزاں تو پاک ہے. لیکن وہ دی جڑی قدرت دی اکھ ہے, اسی آنے نہیں ہے وہ نہ پیڑا کام کری وہ ویندا پہ, وہ کوئی تے وہ دی اکھ ہے جس دے نال ویکھدا ہے, وہ دی قدرت دی اکھ ہے. قدرت دی اکھ انج لا لو اللہ دی قدرت دی اکھ ہر ویلے اپنے محبوب دے مکھ دے اتے رہندی ہے, اپنے محبوب دے مکھ اتے رہندی ہے. بنایا بھی آپ پھر ویکھیا بھی آپ. نہیں بولے یار, اچھا کر کے بولو سبحان اللہ. بنایا بھی آپ پھر ویکھیا بھی آپ, پھر ٹک ٹکی لگا کے ویکھیا بھی آپ. انج لا لو اللہ ہر ویلے وہ کنا کو سونا ہوئے گا جڑا ہر ویلے اپنے مالک دی نگاہ دے اندر ہے. پھر انہوں کوئی نقصان پہنچا سکتا ہے, وہ دی کوئی عزت کٹا سکتا ہے جڑا رب دی آنکھیاں دے بیچی ہوئے. میری ملت دے نوجوانوں نبی بڑے آئے, ہر نبی دی شان وکھری وکھری, ہر نبی دا مقام وکھرا وکھرا, پر محمد دی شان ہی وکھری. میرے لفظہ تے توجہ کرے آجے, ہر نبی دی شان وکھری, مرتبہ تے مقام وکھرا, پر محمد دی شان ہی وکھری ہے. اس وکھری شان دا میں ذکر کر لگا وہاں. آئیے اللہ دے نبی موسیٰ علیہ السلام, انہاں دی کی شان کی ہے. پڑھئے قرآن پر. نہیں بولے ایک بار ہاتھ چک کے مبنہ بولو سبحان اللہ. گوڑیاں تو ہاتھ لاؤ, اچھا کر کے بولو سبحان اللہ. آئیے نوجوانوں توجہ کریں آجیں اللہ دے نبی موسیٰ دی جیڑے ویلے باری آئی. اللہ دے نبی حضرت موسیٰ نے صلاة و سلام دی جیڑے ویلے باری آئی. اللہ دا قرآن بولدگاہ نے فرمایا وَاصْبِرْ لِحُكْمِ رَبِّكَ فَإِنَّكَ بِأَعْيُنِنَا. نوجوانوں توجہ کریں آجیں
موسیٰ دی واری آئی اللہ نے فرمایا موسیٰ تو میری آنکھ دے سامنے میں جدو یار دی واری آئی آنکھیاں کملی والے تو تے میریاں آنکھیاں دے وچ وسنا فرمایا تو تے میریاں اکھیاں دے وچ وسنا میں نوجوانوں توجہ کرے آجے او کیڑی جگہ میں جتھے اللہ دی آنکھ کوئی نہیں کیڑی جگہ میں جتھے رب نہیں ویکھدا اللہ نے فرمایا میں دسنا چاہنا وہاں کملی والے جتھے جتھے تیرا مکھ ہے اوتھے اوتھے میری آنکھ ہے جتھے جتھے میری آنکھ ہے اوتھے اوتھے تیرا مکھ ہے میں دنیا نو دسنا چاہنا نہ رب محمد تو وکھے نہ محمد رب تو وکھے اللہ سلامت رکھے فرمایا محبوب جتھے جتھے تیرا موکھے اتھے اتھے ساڑی آنکھ بول پو وہ ساڑی نہیں بولے ساڑی تے جتھے جتھے محبوب ساڑی آنکھے اتھے اتھے تیرا موکھے اسی دسنا چاہنے ہیں نہ رب محمد تو واقعے نہ محمد رب تو واقعہ کیٹا کو سونا ہوئے گا ہے توجہ نہیں بولے پھر رل کے پڑھ لو سونے نالو سونا چہرہ حضور دا سونے نالو سونا سونے نالو سونا چہرہ حضور دا و تکیاں نصیباں والیاں تکیاں نصیباں والیاں وہ مکھڑا اچھا او سن کہ جڑے صبح بھی محمد نو ویکھ دے سن تے تو جانا او بھی محمد نو ویکھنا شامی ہونا پھر محمد نو ویکھنا یہ تھے انہاں دے مقدر نے سنے آجے نوجوانوں توجہ کرے آجے اللہ نے فرمایا اگلی آیت سنے آجے فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ محبوب اے جنہ دے بیس تسی دور کر دیو سجدہ کر دیو نا تو اے پھر دیو تسی تو آڑا رب تو انہوں اتھے بھی بیک دے مفسرین دے مختلف قول نے کسی نے کچھ لکھیا کسی نے یہ بھی گل لکھی ایک کی یہ کہ محبوب جدو تسی دور کر دیو پھر دیو سجدہ کرنے والیاں دے وچ تو آڑا رب تو انہوں تو بیک دے بعض مفسرین نے لکھیا نبی پاک جدو صبح دا سہری دا ٹائم ہونا نا حضور نے اٹھنا نبی پاک ساری رات جاگ دے سن اللہ دا ذکر کر دے سن تو سرکار نے مدینے دیاں گلیاں دے وچ چلنا توجہ فرمانا ہے میں آج دے دیاڑے تو آڑے کو سبحان اللہ ہی لینی ہے ٹھیک ہے ویسے دیار جو میں لئی دی ہے لیکن آج ایک خصوصی دن ہے اگو پورا ربیع النور شریف مہینہ چلنا تسی تیار ہو کے بیٹھو ہاتھ چکے مبنہ بولو سبحان اللہ تو حضور نہ نکلے فجر دے ویلے سرکار نے سہری دے ویلے نکلے نبی پاک نے مدینے دیاں گلیاں دے وچ ترنا شروع کیتا خیال کی اسی میں ویکھاں کتے میرے جڑے پیار کرنے والے نے ساؤں تے نہیں گئے جڑا محبت دا دعویٰ کر دے نے سوتے تے نہیں رہ گئے وہ کون یار ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی مولا علی حضرت بلال طلحہ زبیر نبی دے صحابہ میں کہتے ویکھا اپنے صحابہ نو سوتے تے نہیں رہ گئے حضور نے جدو اینی کر کے جیڑی گلی دے وچوں لنگنا جیڑی گلی دے وچوں لنگنا بازار دے وچوں لنگنا ایک کوئی آواز آ رہی ہے کیا دی قرآن پڑھن دی آواز آ رہی ہے قرآن پڑھن دی آواز آ رہی ہے قرآن پڑھیا جا رہا ہے کہ میں قرآن پڑھیا جا رہا ہے مفسرین فرماندے نے انج پڑھیا آواز پتہ کہ میں آ رہی مٹھی مٹھی آواز شہد دیاں مکھیاں کٹھیاں ہو جانا وہ جدوں اٹھ دیاں نا کٹھیاں ہو کے انہاں دے پران دی آواز بن بنامن دی آواز
اڈن دی آواز ہوندی ہے انج قرآن دی مٹھی مٹھی آواز آ رہی ہے تے حضور اچھا اتھے آن کی اور گالے حضرت ابن عباس فرماتے نے اس تو مراد اے نہیں کچھ ہو رہے ہر بندے دا اپنا اپنا عشق ہے کسی نے کچھ لکھیا کسی نے کچھ لکھیا پر حضرت ابن عباس جتھے بھی لکھ دینے کمال لکھ دینے آپ فرماتے ہیں اس تو مراد ہو رہے ہے توجہ تے ہاتھ چوکے ایک بار محبت نہ بولو سبحان اللہ نہیں بولے ڈٹ کے بولو سبحان اللہ آئیے نوجوانوں توجہ کریں حضرت ابن عباس کی فرماتے ہیں آپ فرماتے ہیں اس تو مراد اے نہیں اس تو مراد یہ حضرت ابن عباس فرماتے ہیں جڑے ویلے اللہ دے نبی حضرت آدم علیہ السلام دے متھے دے اندر محمد دا نوری آیا اللہ نے فرمایا کملی والے تو آڈا رب تو انو اتھے بھی بے کھدارے جدو نور چلدا اللہ دے نبی نور دے کھولے آیا اللہ نے فرمایا تو آڈا رب تو انو اتھے بھی بے کھدارے جدو نور چلدا اللہ دے نبی حضرت ابراہیم دے کھولے آیا آکھیا تو آڈا ربی اتھے بھی بے کھدارے جدو نور چلدا حضرت عبد المطلب دے کھولے آیا آکھیا تو آڈا رب تو انو اتھے بھی بے کھدارے آوے اے نور چلدا جدو حضرت عبداللہ دی پشت دے بچی آیا آکھیا تو آڈا رب تو انو اتھے بھی بے کھدارے آوے جدو نور چل کے آمینہ دی گودی دے اندر آ گیا اللہ فرما دے کملی والے تو آڈا رب تو انو ایتھے بھی پہ آوے فرمایا تو آڈا رب تو انو ایتھے بھی پہ آوے کھداوے او آدم تو لے کے حضرت آمنہ تک فرمایا جنہ دے وچ تو ساں بسیرہ کیتا اس سارے دے وچ اتنا میں سارے دے وچ تو انو بے کھدا رہے آماں اچھا اتھے آن کے ایک میں گل کرنا چاہنا میں کدی اختلافی گل نہیں کی ہے لیکن یاد رکھے جے سوشل میڈیا دے دور تسی میرے تے زیادہ چوک علم رکھ دے ہو کیونکہ بعض نے لکھیا نبی پاک دے ماں باپ ماذ اللہ نکلے کفر نباشد مسلمان نہیں کتابہ دے اندر ویڈیو پیغامات دے ذریعے لوگوں نے اپنی انہیں تحقیق لیکن یاد رکھا جے محمد عربی دے والدین ہوتے کسی قسم دی تحقیق ہونی چاہیے دی نہیں آئیے توجہ انہاں کیا کہ لو جی نبی پاک دی چھوٹی عمر سی ویکھو تے حضور دنیا تو چلے گئے تے نہ حضرت عبداللہ نہ حضرت آمنہ نے محمد دا کلمہ پڑھیا لہذا مسلمان نہیں چلا ہو گیا کدی قرآن نو محبت دی نگاہ دے نال پڑھ بغض دی نگاہ دے نال نہیں محبت نہ پڑھیں گا تینوں ہر جگہ تے عبداللہ تے آمنہ ہی نظر آنے گئے وہ کس طرح اللہ نے فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ محبوب اسا تے توانوں پیجئے ہی انہاں دے وچ نے جنہاں دے وچ او لوگاں دے وچ جڑے منوں سجدہ کر دے رہے نے تے جڑا رب نوں سجدہ کرے وہ مسلمان نہیں تو جی وہ مسلمان ہے فرمایا سا توانوں پیجے ہی انہاں دے بیچے جڑے منوں سجدہ کرتے رہے نے اور یاد رکھے جے او بندہ نبی پاک دے والدین نہ پیار کرے گا جنہوں اپنے ماپے نہ پیار کرے او بندہ حضور دے والدین دے نال محبت کرے گا جنہوں اپنی ماں دے اپنے پیو دے نال پیارے حضور دے دیوانیوں یاد رکھے جے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی ماں دا نا کیے بولو کی نہ آئے سارے بولو کی نہ آئے حضرت سیدہ آمینہ باپ دا نائے حضرت عبداللہ یاد رکھے جے عبداللہ دا معنی کی یہ اللہ دا بندہ تے آمنہ دے 3 معنی مفسرین نے لکھے نے اور بھی یعنی ایمان والی امن والی ٹھیک ہے نا اور اے سلامتی والی ایمانداری دے نال دسے جس دی ماں تے باپ دے نامہ دے اے معنی بن دے نے ایمان والے تے پھر بھی بندہ انہاں دے ایمان دے وچ شک کرے اس بندے دے اپنے ایمان دے پلے کی رہ جاندے قرآن دی آیت دس دی اللہ عالم حیث یجعل رسالتا قرآن کہندا ہے کہ رب بہتر جاندا ہے انہیں اپنی نبوت کتھے رکھنی ہے کس مقام دیتے رکھنی ہے
یہ یاد رکھیا جے میری ملت دے نوجوانوں، آج ہر بندہ سیانا ہے، ہر بندہ سیانا ہے۔ میں اکثر گل سنانا ہونا وا ساڈے پنڈاں دے وچ رہن والیاں جڑیاں ساڈیاں دادیاں نا، وہ اکثر یہ ہوندا ہن تے رواج ہی ختم ہو گیا، سویرے راتی 9 کتھے 10 11 تے 2 3 ہو جاندے نے، موبائل استعمال کردے، فجر دی نماز بھی رہ جاندی، تقریباً رہ جاندی ہے نوجواناں دی نماز، کیونکہ اسی لگ ہی اس پاسے گئے ہاں۔ ادو اے حال ہوندا سی کہ سویرے اٹھنا تے تار شار کڈنی، دودھ شدھ چونا، دادا ابو نے تے برتن لینا تے دادی نے وہ پانڈا صاف کرنا بڑے اچھے طریقے نا، کلمہ بھی پڑھ دیاں، کلمہ پڑھ کے انہوں پھر تے صاف کرنا تے کدے کدے پوچھ لینا چوکھا کلمہ پڑھنی بھی خیر تے ہے، یہ برتن ٹھیک ہے، آندھی ہے ٹھیک ہے، میں اس واسطے کلمہ پڑھنی ہے دے بھی تسا رب دا نور رکھنا ہے، دودھ نو بھی رب دا نور ادو آکھیا جاندے ہون تے وہ بھی گل ختم ہو گئی۔ یاد رکھیا جے نوجوانوں، فتنہ در فتنہ آ رہا ہے، فتنے تے فتنہ آ رہا ہے، تعظیم ادب ختم ہوندا جا رہا ہے چھوٹے بڑے دا، تے آئیے آخر دودھ رب دا نور ہوندا ہے، میں اس پانڈے دے وچ تساں رکھنا ہے۔ وہ پنڈ والی دادی نو مائی نو پتہ ہے کہ اللہ دا نور کس پانڈے دے وچ رکھنا ہے، تے رب نو نہیں سی پتہ میں اپنی نبوت کتھے رکھا لگا ہوا، رب نو نہیں سے پتا، اللہ اعلم حیث یجعلو، رسالت اللہ فرماتا ہے میں بہتر جانا میں اپنی نبوت کتھے رکھنی ہے توجہ نہیں بولے اچھا کر کے محبت نہ بولو سبحان اللہ۔ میں اپنی نبوت، آئیے اگلی قرآن دی آیت سنیا جی، ہے توجہ تے ایک بار محبت نہ بولو سبحان اللہ۔ آئیے نوجوانوں توجہ کریں جب پروردگار نے فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ پروردگار نے فرمایا سن نبی دی اتباع پہ کر دینا، اور جیڑا ہی امی ہے اس نبی دی اتباع پہ کر دینا، جیڑا امی ہے نوجوانوں کتابہ دے اندر لکھے آوے، امی دا مانا ہے جیڑا کسے کولو نہیں پڑھیا، وہ پڑھیا پڑھایا آیا بے، دنیا دے کسے دے کولو نہیں پڑھیا، وہ تے پڑھیا پڑھایا آیا بے، امی امت بچو نکلے آوے۔ مفتی احمد یار خان نعیمی صاحب گجراتی کی فرما دینے، فرما دینے امی دا مانا ماں والا وے، فرما دینے ماں والا نبی، ماں والا نبی، ماں والا نبی۔ عرض کی تھی یا اللہ ماما تے سارے نبیاں دیاں نے، سارے نبیاں دیاں ماما نے، پھر ماں والا نبی کیوں؟ اللہ نے دسیاں جی میں سارے نبیاں دے بچوں محمد ورگا نبی کوئی نہیں، میں ساریاں ماما دے بچوں آمینہ ورگی ماں کوئی۔ فرمایا زندہ باد زندہ یا رسول یا رسول۔ اللہ نے فرمایا جی میں سارے نبیاں دے بچوں محمد ورگا نبی کوئی نہیں، ایویں کائنات دیاں ماواں دے بچوں آمنہ ورگی ماں کوئی نہیں۔ اللہ نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا۔ قرآن دی آیتاں صرف پڑھنی، فرمایا سی مومنہ تے احسان کیتا ہے، مومنہ تے بولو مومنہ تے احسان کیتا ہے کہ انہاں دے بیچ رسول بھیجے ہیں، انہاں دے بیچ ہوں ساڑھے تے احسان کی اللہ فرماتا ہے میں تواڈے تے احسان کیتا مومنوں کیونکہ تواڈے بیچ رسول بھیجے ہیں۔ 1500 سال گزر گئے نے، ہر بندہ کہنا میں مومن ہاں، میں مسلمان ہاں، میں پکا مسلمان ہاں، میں مومن ہاں۔ کیوں؟ قرآن
دی آیت سامنے رکھ دے اللہ نے فرمایا کہ مومنو میں تواڈے تے احسان کیتا ہے تواڈے وچ رسول بھیجے ہے تواڈے وچ رسول بھیجے ہے اسی تسی میں سارے آکھن کہ اسی مومن ہاں کیونکہ ساڈے وچ رسول آئے نے جنہ دے وچ رسول آ جان او مومن ہو سکدے نے تو اس ماپیاں دی کڈی اچھی شان ہے جس آمنہ دے پیٹ چ سب تو پہلے محمد آئے ہے اس آمنہ دی کڈی اچھی شان ہے پھر میں نو کہنا پہ گا تیبہ جئی چھا کوئی نہیں تیبہ جئی وہ چھا کوئی نہیں میرے سارے جاگ بچھو ماں کوئی نہیں آؤ نوجوانوں توجہ کریں آجے حضرت امام غزالی کی فرما دینے جڑے بلیاں ذکر کے حضرت اماں حلیمہ او اماں حلیمہ جنہ یا ذکر کے کریمہ کا صلی اللہ علیہ وآلہ وسلم نو لیا اپنی اٹھنی دے اتے سوار کیتا سوار کر کے حلیمہ فرماتیاں نے میں تورن لگی جوے محمد اٹھنی دے آئے نے میری کمزور جی اٹھنی انہیں اجی کر کے کعبے والا موہ کیتا انہیں 3 سجدے کیتے ہیں 3 سجدے کیتے ایمانداری دے نال دسیا جے وہ جیسی اٹھنی دے اتے چاند کریاں میرا نبی پہ آ جائے اٹھنی نو پتہ لگ جاندہ وے میں کعبے والا موہ کر کے سجدہ کرنا وے پھر یہ سماں دی کڈی اچھی شان ہے اور جدی ماں دے پیٹ دے اندر میرے نبی نے 9 مہینے جس اونٹنی تے چند کڑیاں حضور بہ جان اللہ نو شعور بھی دیندہ ہے ایمان بھی دیندہ ہے تے کعبے وال منہ کر کے سجدہ بھی کر دی چند کڑیاں حضور بیٹھے اونٹنی تو سارا سمجھ لگ جاندی ہے تے جس ماں دے پیٹ تے نبی 9 مہینے گزارے ہو نہیں بولے اچھا کر کے بولو سبحان اللہ اے دیکھو نا اسی یہ کہنے ہیں کہ ساڑھا جڑا بچہ ہے نا حافظ قرآن ایک کل قیامت دے دیارے اے شفاعت کرے گا حضور دی حدیث نبی پاک نے فرمایا حافظ قرآن دے اچھا سوشل میڈیا تے بھی آندہ ہے ہر بندہ مفتی بنیا بیٹھا ہے حقیقت بات ہے جنہوں جیڑی حدیث لفظی نمبر بھی یاد کر لیندہ ہے حدیث سامنے گوگل تا سوشل میڈیا تا دولے وہ لکھے لکھائی سامنے آ جاندی ہے ٹھیک ہے لیکن انہوں یہ نہیں پتا ہے کہ اس حدیث تے پڑھن واسطے سمجھن واسطے دا مفہوم کیے ترجمہ کی آندہ ہے اسی جو لکھے ہوندے سامنے رکھ دینے ہیں لیکن وہ دی تحقیق کرنی چاہیے اپنے مسجد امام عالم دین دے کھولوں میری ملت دے نوجوانوں خود سانو ایک فیصلہ مفتی نہیں بن جانا چاہیے ہاں جتھے تو انہوں سمجھ نہ لے کہ پوچھنا لازمی چاہیے میرے حضور دا فرمان ہے اگلے دن میں دیکھتا ایک بندہ اندر لو جی ایک جھوٹی گل ہے ایویں لوکاں بنا لیا ہے وہ کل قیامت دیاڑے حافظ قرآن جڑا وہ سفارش کرے گا میں پوری گارنٹی تے ذمہ داری دے نال کہ میں بخار سکنا الحمدللہ حدیث پاک حافظ قرآن جڑا کل قیامت دیاڑے اپنے والدین دی سفارش بھی کرے گا پھر اپنے دادکیاں نانکیاں نو میں لے کے جنت دے وچ جائے گا وہ تے والدین دے سیراں دے اوتے نوری تاج رکھے جان گے یہ ہر مکتبہ فکر دا بندہ کہندا نوری تاج ماپیاں دے سیراں تے رکھے جان گے اگر تیرا تے میرا بچہ حافظ قرآن ہو جائے تے ماں باپ دے سیراں تے نوری تاج رکھے جان گے تو اس آمنہ دے پتر دی کڈی اچھی شان ہے اس ماں دا کڈا اچھا مقام ہے جدے پتر دے سینے دے اتے 23 سال قرآن اتر دا رہا ہے پھر ساڑھا بچہ 3 سال سے کر جاندہ ہے تو حضور دے سینے دے 23 سال قرآن اترے ہے ٹھیک ہے تو محمد کتے نے آمنہ دی گودی وچ ہے کہ محمد سینے تے قرآن اتر دا ہے توجہ فرمانا ہے تو بولو سبحان اللہ
اسی دیکھو قرآن پاک تو اساں چھڈ ہی دیتا ہے. حقیقت بات رمضان آئے گا پھر ویکھاں گے اسی رمضانی ہیں. قرآن پاک نمازی بھی رمضانی ہے. رمضان آنا 5 وقت دی نماز بھی رمضان آنا قرآن بھی اساں کھول لینا ہے, ٹھیک ہے. لیکن وہ بھی انما الاعمال بالنیات, اللہ نیتاں ویکھدا. میری ملت نوجوانوں, نماز کس مقصد واسطے پڑھی جا رہی ہے؟ نماز دعا وظیفے ورد کدے واسطے کیسی کرنے ہیں؟ کیا دنیاوی لالچ تے نہیں ہے؟ یہ اللہ نے سارا کچھ ویکھ کے تے پھر نوجوانوں مالک نے سانو سزا تے جزا دی دینی ہے. توجہ کرنا, قرآن پاک دے خلاف ہوندا ہے. بڑی محبت نال اسی الماری وچوں کڈنے آ, کڈ کے اس قرآن نو اسی پڑھنے آ, چومنے آ. سب تو پہلے اس غلاف نو چومیا جاندا ہے, پھر قرآن نو چومیا جاندا ہے. تے دیکھو نا, پہلے غلاف نو چومیا جاندا ہے. او کپڑا ایک کپڑے دا تھان ہوے, سمجھدار بیٹھے ہو, اگر اسی او دا سوٹ بھی بنا لئیے, وچوں کٹ کے قرآن پاک دا غلاف بنا لئیے. سوٹ ایک دیہاڑے بندہ پاندا وے, دوجے دیہاڑے تبدیل ہون والا ہو جاندا ہے, بدبو ہونی شروع ہو جاندی پسینے دی. لیکن جڑا قرآن تے وہی کپڑا چڑھیا ہویا ہے, سال بھی ہو جائے پھر بھی چومنے آ. میری ملت دے نوجوانوں, وجہ کی ہے؟ او دی نسبت قرآن نال ہوگی, او دی نسبت قرآن نال ہوگی ہے. تے نسبت جیڑی ہوندی ہے اوقات بدل دیندی ہے. پٹھے تے اٹھاں لے آئیے, لے آ کے مسجد دے واشروماں دے وچ بھی لا دئیے نا, او اٹھاں مسجد دے سین دے وچ لا دئیے, تے کیویں فرق ہوئے گا؟ واشروماں دے وچ جُتی پا کے جانے ہاں, اسے پٹھے دیاں اٹھاں نے, تے اسے پٹھے دیاں اٹھاں مسجد دے سین چ لگیاں ہون, جُتی پا کے نہیں اسی جاندے. کیوں؟ انہاں اٹھاں دی نسبت چنگی جگہ دے نال ہو گئی ہے. تے ایمانداری دے نال دسیا جی یار, جس قرآن دے اُتے غلاف ہوئے کپڑے دا, انہوں اسی پہلے چومنے آ, تے پھر اس ماں دی کڈی اچھی شان ہوئے گی جدے پیڑ چ محمد نے 9 مہینے گزارے ہو. اس دی کتنی اچھی شان ہوئے گی. اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام, حضرت یوسف علیہ السلام دیکھ لو, پر آئے نا کٹھے ہو کے, اذهبوا بقمیصی ھذا فالقوہ علی وجہ ابی یأتی بصیرا. تے کٹھے ہو کے آئے تے کہنے لگے جی, آپ نے فرمایا ہاں کدھر آئے ہو جی؟ پہچان لیا سی تسی ساڈے بھرا ہو. پھر دسیا دسو میرے بابے دا کی حال ہے؟ انہاں کہا تواڈے ہجر دے اندر محبت دے وچ بابے دیاں اکھیاں ختم ہو گئیاں نے. تے اس واسطے بڑا روندے نے تواڈی محبت دے اندر. آپ نے اپنی قمیض اتاری, حضرت یوسف علیہ السلام نے قمیض اتار کے آکھا جاؤ میرے بابے نو جا کے دیا جے. بابا میریاں اپنی اکھیاں دے اوتے لائے, بھراواں نے قمیض لے آندی. قرآن کہندا اذهبوا بقمیصی, وہ لے کے گئے قمیص یوسف دی. اب حضرت اپنے بابے نو پیش کیتی, نبی نے نبی دے جسم دے نال لگن والی قمیض اپنی اکھاں تے لائی. اللہ نے اکھیاں دے دتیاں. ایمانداری دے نال دسیا جے نبی دے جسم نہ کپڑا لگ جائے, نبی اپنی اکھاں دے اوتے رکھے تے اکھاں واپس آ سکدیاں نے. اس آمنہ دی کڈی اچھی شان ہوئے گی جس دے پیڑ چ نبی واسطہ رہا. ہاں محمد عربی واسطے رہے نے. بڑیاں گلاں نے, ٹائم میرا ختم ہو گیا. توجہ کرنا, یہ اج دا دن جڑا 14 اگست دا دیہاڑا ہے, تے یہ آزادی دا دیہاڑا ہے. ہر بندہ آزادی اپنے اپنے رنگ دے وچ منا رہا. ساڈے بچے نے باجے لے ہوئے نے تے موٹر سائیکلاں دے اوتے چڑھے ہوئے نے, ٹھیک ہے. وہ واجہ بجا کے تے اسی ثابت کرتے پے ہاں کہ اسی آزاد ہاں. آزادی یہ نہیں ہے کہ میری ملت دے نوجوانوں کسی دا حق کھا لیا جائے, اس نو آزادی نہیں آکھیا جاندا. آزادی یہ نہیں ہے کہ اسی کسی دی زمین تے قبضہ کر لئیے. آزادی یہ نہیں جڑے مرضی بندے نو لتاڑ لئیے. آزادی یہ نہیں ہے کہ کسی دی اسی عزت آبرو اس نو اسی ذلیل کریے. آزادی یہ نہیں کہ اسی اللہ دے خلاف جنگ کرنی شروع کر دیئے, معاملہ سودی جڑے نے. آزادی یہ نہیں مرنا سب نے تھے رہ جانا ہے, وہ کرو جو رب دا حکم ہے. یہ آزادی نہیں. ملک پاکستان اس واسطے آزاد نہیں ہویا. خدا دی قسم یاد رکھیا جے میں پڑھا دیا سام 30 لاکھ بندہ 30 لاکھ بندہ یہ یاد رکھیا جو انہیں اپنی جانا دا نظرانہ دیتے نے. 30 لاکھ بندے نے. اور پھر یہ آزادی اسی کہنے اسی آزاد ہو گئے ہیں. یاد رکھیا جے آزادی پتہ کی یہ قرآن پڑھے آ جائے. آزادی کی مسجد اندر نماز پڑھی جائے, جتھے بھی ہے نماز پڑھو. آزادی یہ کہ ہر بندے دے دکھ دے وچ شریک ہو جاؤ. لیکن یاد رکھیا جے میری ملت دے نوجوانوں, یہ آزادی اسی اس طریقے نہ منا رہے ہیں نہیں, یہ میوزک دے نال نہیں. آزادی یہ دیہاڑا جڑا نا جڑے فوت شدگان نے جڑے چلے گئے نے, جنہ ملک پاکستان واسطے اپنی جاناں دے نظرانے دیتے, اج انہاں دی برسی دا دیہاڑا قرآن پڑھ کے انہاں نوں اس ثواب کیتا جائے. انہاں دی محبت دے اندر قرآن پڑھیا جائے اور انہاں واسطے فاتح
فاتح خانی رکھی جائے نہ کہ میوزک دے نال انہوں نے خراج تحسین پیش کیتا جائے. ایسی گل نہیں میری ملت دے نوجوانوں, اسی تے یہی آکھاں گے کیونکہ یہ ملک کے یاد رکھا جائے. میرے نبی نے فرمایا اپنے ملک دی مٹی دے نال بھی پیار کرو. اس ملک دے اندر اس نے سانو سب کچھ دیتا ہے. اسی جمے پلے اس ملک دے نال ہاں. جڑا اپنے ملک دے نال وفادار نہیں, یاد رکھا جو بندہ غدار ہے. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم جدو سرکار نے مکہ چھوڑیا نا تے میرے نبی نے تک کے مکے نو آکھیا, فرمایا کدی اے میرے لوگ مینوں مکے دے وچوں نہ کر دے. ترمذی دی حدیث ہے اے نہ مینوں نکال دیتے میں کدے بھی تینوں نہیں سی چھڈنا. تے حضور جدو مدینے آئے سن نا تے جدو سرکار نے باہروں سفر تو آنا نا میرے نبی نے سواری دتے تے سرکار فرماندے نے اینج کر کے سرکار نے تے مدینے دی در و دیوار نظر آنی نا میرے نبی نے جلدی دے نال سواری تو چھال مار دینی. اتنی محبت تھی مدینے دے نال. اور جے سرکار نیچے نہیں سن اتر دے تے سرکار اپنی سواری نو تیز کر لیندے سن کیونکہ سرکار نو ٹھنڈک پہنچدی سی مدینے والوں. ملک دے نال اسی جتھے بھی تر جائیے, عمرے تے چلے جائیے, حج تے چلے جائیے, بندے جتنا ہونا ہوندا نا پاکستان, عمرے تے چلے جاؤ, حج دے بندے پہلی زمان بننے ہوندے نے. حتیٰ کہ بڑی پاک جگہ وے اپنے ملک دی وطن دی محبت بندے نو کھینچ دیئے. یقیناً ایسی ہی بات ہے. اسی یہ ساڈا ملک ہے, اسی دے وچاں اسی ایک ہونا میں انشاءاللہ, اور اس ملک دے نال پیار بھی کرنا, اپنے ادارے نال بھی پیار کرنا میں. ملک پاکستان دے جتنے بھی یاد رکھے جے ساڈی افواج پاکستان اور دیگر جتنے بھی اسلام دے نال جڑے ہوئے لوگ نے اسا سب دا حیا کرنا ہے. اسا نال مل کے اس ملک نشانہ ایدی ہور شان ودانا ہے. تے پھر اسی کی اکنے پاکستان کا مطلب کیا, پاکستان کا مطلب کیا, ہاتھ چوکے, پاکستان کا مطلب کیا, ڈٹ کے پاکستان کا مطلب کیا, پاکستان کا مطلب کیا, پاکستان کا مطلب کیا, دستور ریاست کیا ہوگا, محمد الرسول اللہ. دستور ریاست کیا ہوگا, دستور ریاست کیا ہوگا, پاکستان, پاکستان, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, پاکستان. اللہ سلامت رکھے. یہ ساڑی آواز ساڑی جند جان اس ملک واسطے ہے. وما علینا الا البلاغ.